بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمد للہ وکفا الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم أخويكم واتقوا الله لعلكم ترحمون۔ ایڈا سونا نام محمد صلی اللہ علیہ وسلم، ایڈا سونا نام محمد، جد کوئی موتی علاوے ایک لب دجھے لب دے تائیں، ایک لب دجھے لب دے تائیں، تے کٹ کٹ جفیاں پاوے جے نہیں اعتبار تے کہ محمد، جے نہیں اعتبار تے کہ محمد، آنکھیں تے آزماوے صلی اللہ صلی اللہ
علیہ وسلم صلی اللہ علیہ وسلم تے صفت نہ کیتی جاوے محمد صلی اللہ علیہ وسلم. سامعین محترم، جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا، اللہ دے قرآن دا 26واں سپارہ سورت دا نام سورت حجرات، سپارے دا رکو 13واں، سورت دا رکو پہلا. اللہ نے اس مقام اندر مومناں نو، ایمان والیاں نو، توحید والیاں نو، سنت والیاں نو، جڑے تن من دھن اپنا نبی دی شان عظمت تو قربان کردے نے، انہاں نو اعلان کیتا ہے، انما المؤمنون اخوة فاصلحوا بین اخویکم. اے مومنوں، توحید والے ہو، توحید نال پیار کرن والے ہو، آپس اندر صلح کر لو. اخویکم، کیڑے دو پرا آپس اندر لڑے نے، انہاں نو چاہیے آپس اندر صلح کر لین. کیوں؟ لعلکم ترحمون، میں آسمان والا انہاں تے اپنی رحمت دی برخا نازل کر دے مانگا. دعا کر اللہ تینوں مینوں انہاں چ وی کر دے وے. اللہ والو، معاشرے دے حوالے نال چند باتاں عرض کراں گا. اللہ میرے گنہگار دا سنانا، تس دا سننا اپنے دربار اندر قبول و منصور فرما لین. سب نالو پہلا اونا صحابہ دا تذکرہ کراں گا، جنہ نے آپس اندر صلہ رحمی کیتی، آسمان والے نے اہنا تے اپنی رحمت دی برخا نازل کر دیتی. لو ذرا قرآن سن لو اور سینیاں چ ٹھنڈ پا لو اور بار بار جگان دے پیر تے رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نام آئے گا، گج وج کے درود پڑھے آجے. جیڑا میرے آقا تے درود نہیں پڑھدا او لانتی اے، جڑا درود پڑھ دے اللہ ان دے اعمال نامے اندر 10 نیکیاں تحریر کر چھڑ دے نے. اور صحابی دا وی نام بار بار آئے گا، اس واسطے گج وج کے صحابی دا جدو نام آئے رضی اللہ تعالی عنہ کہنے. لو ذرا قرآن سن لو، اللہ دے قرآن کو لو، ہن فیصلہ قرآن لگے آ. اللہ فرمان دے نے، انما المؤمنون اخوة فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون. مستوال والے آ کر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لویں، تیرے شک و شبہ دور ہو جان گے. اللہ اعلان کر رہنے، انما المؤمنون اخوة فاصلحوا بین اخویکم. اے مومنو، اے توحید والے ہو، اے سنت نال پیار کرن والے ہو، تا
تن من دھن اپنا قربان کرنے والے ہو آپس اندر صلح کر لو، کیڑے دو پرا آپس اندر لڑے ہوئے نے انہاں نو چاہیے آپس اندر صلح کر لینا، جدو آپس اندر صلح کر لین گے اللہ تو انہاں تے کی کرے گا، آسمان تو آواز آندی ہے اے یزدانی قرآن پڑھدا جا، مسئلے حل ہوندے جان گے، لعلکم ترحمون، جدو آپس اندر صلح کر لین گے، جڑے دو آپس اندر لڑے ہوئے نے آپس اندر مل جان گے، رشتے داری نو جوڑ لین گے، میں آسمان والا انہاں دے اپنی رحمت دی برکھا نازل کر دیواں گا۔ قرآن دے او پروانے او، تیرے تے میرے معاشرے اندر ایک بڑی گندی بیماری آئی ہے جنوں حسد کہیا جاندا ہے، اللہ کسے نوں کوٹھی دا مالک بنا دیندا ہے ان دے تے اسی حسد کرنے ہاں، اللہ کسے نو گڈی دا مالک بنا دیندا ہے ان دے تے اسی حسد کرنے ہاں۔ میں نہیں کہہ رہا، اج تو 1400 سال قبل پہلے جگان دے پیر تے رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت اندروں اعلان فرمایا، کیڑی زبان؟ جس زبان دیاں واریاں آئیاں اللہ دا قرآن اعلان کر دے، وَالنَّجْمِ اِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى۔ جگان دے پیر علی صلات و سلام اپنے صحابہ نو فرمان دینے، اے میرے صحابہ حسد تو بچ جاو، حسد بڑی گندی بیماری ہے، حسد دو چیزے کیڑے وسے کرانو وجھاڑ دین دیئے، حسد او چیزے کیڑے دو پرامانو آپس اندر اختلاف پوا دین دیئے، حسد او چیزے کیڑی لڑائیاں پوا دین دیئے، حسد او چیزے کیڑی دشمنیاں پوا دین دیئے۔ حسد تو بچ جایا جے، مسلم شریف دی حدیث جگان دے پیر علی صلات و سلام نے فرمایا، حسد نیکیاں نو ایس طرح کھاندا ہے کہ میں آگ لکڑیاں نو کھاندی ہے۔ حسد ساڈے اندر بڑا حسد ہے، پر حدیث تے دا غور کرنا، آمین دلال علی صلات و سلام نے فرمایا، حسد اس طرح نیکیاں نو کھاندا ہے کہ میں آگ لکڑیاں نو کھا جاندی ہے۔ پروانیوں قرآن دیو، بڑی گندی بیماری حسد دیے، اے کیڑا حسد دینا ہر انسان کر دے، اللہ کسے نو کوٹھی دا مالک بنا دے وے اوندیاں مرضیاں نے، اللہ کسے نو جائیداد دا مالک بنا دے وے اوندیاں مرضیاں نے، حسد نہ کریا کر۔ اج تیرے تے میرے معاشرے اندر حسد دیے ایک گندی بیماری آ گئی ہے، تم ہی حسد کرنا ممی حسد کرنا، حسد تو بچ جا، تیرا معاشرہ ٹھیک ہو جاوے گا۔ پروانیوں قرآن دیو، مختصر تینوں دسنا چاہنا، سورہ یوسف 12 سپارہ ہے، نبی یوسف علی صلات و سلام دا تسی واقعہ تا سنیا ہوئے گا، نوجوانا میں بزرگامی بابیاں تے بڑیاں تے نوجوانا نے بھی نبی یوسف علی صلات و سلام دا واقعہ تا سنیا ہوئے گا۔ او نبی یوسف علی صلات و سلام نے جنہاں دے ویروں نانو لے گئے حسد دی وجہ تو، او نانو کون ویچ سوٹ دیتا، واپس آیا اپنے باپ نو آکے کیا، ابو جی نبی یوسف علی صلات و سلام نو نا جنگل دا بگیار کھا گیا ہے، جنگل دا بگیار
پہاڑ آیا نبی یوسف علیہ الصلوۃ والسلام نو کھا گیا پر اللہ نو نبی یعقوب علیہ الصلوۃ والسلام دے الفاظ اتنے پسند آئے اللہ نے قرآن بنا کے آمینہ دلال علیہ الصلوۃ والسلام دے ذات غرامی تے نازل کر دیتا ہے نبی یعقوب علیہ الصلوۃ والسلام دے نے فصبر الجمیل واللہ المستعان علی ما تصفون اور نبی یوسف علیہ الصلوۃ والسلام دے ویراں نے کی کیتا سی حسد کیتا سی نا حسد دی بیماری دیکھنا باپ تے بیٹے دی ملاقات 40 سال بعد ہوئی کنے سال بعد 40 سال بعد باپ تے بیٹے دی ملاقات ہوئی ہے حسد تو بچ جا حسد تو اللہ کو پناہ لے لے اللہ کے دعاواں تے احتجاواں کریا کر اے آسمان نو بنان والے اللہ مینو حسد دی بیماری تو بچا لینا پروانیوں قرآن دیو اللہ دا قرآن کہندا ہے کسے نال حسد نہیں کرنا بغض نہیں کرنا آپس اندر مل جاؤ آپس اندر پیار کرو آپس اندر محبت کرو آپس اندر ایک ہو جاؤ رشتے داریاں نو جوڑ لو برادریاں نو جوڑ لو انما المؤمنون اخوة فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون ذرا میں تینوں صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین دا پیار دساں انہاں دا معاشرہ کس طرح گزرے ہے جگان دے پیر تے رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے مکے نو چھڈیا ہے مدینے چلے گئے نے دل تھام کے ذرا گل سنیا جے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جایا جے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے مکے نو چھڈیا ہے مدینے اندر چلے گئے نے پروانے او قرآن دیو اللہ تونوں ساریاں نو اتھوں دیاں حاضریاں نصیب کر دے وے اللہ تونوں بار بار مکہ مدینہ دکھائے آ میں تھے دعا کر جاواں آمین کمی کیسا مکہ مدینہ کعبے دا غلاف کالا دوروں لہرائے نی منگو دعاواں اللہ سب نو بلائے نی کو آمین منگو دعاواں اللہ سب نو لجائے نی عرب دے نظارے اے رب وکھرے بنائے نی حاجی کر دے طواف نالے ویخ دے گلاف نی حاجی دختاب سونا اتھوں مل جائے نی منگو دعاواں اللہ سب نو بلائے نی جگان دے پیر علی صلوات و سلام مکہ نو چھڑتے مدینہ یثرب پہنچے نا صحابہ کرام دا پیار دیکھنا کیڑے صحابہ مدینے اندر رہندے سننا اے آندے نے او نبی دیو یارو نبی دیو وفادارو تسی آمینہ دلال علی صلوات و سلام دے نال ہجرت کر کے آ گئے جے مکے نو چھڑ کے آ گئے جے تہاڈا کوئی کاروبار نہیں دا تسی کوئی کچھ نہیں کر سکدے جے اے کڑے ساڈے باغ نے نا جدو تیار ہو جان گے نا ادھے تہاڈے تے ادھے ساڈے نے تسی انہاں نو ویچ سکدے جے اللہ
اللہ دے پیغمبر علی صلات و سلام نے فرمایا اے میرے صحابہ اے نہیں ہو سکدا، انہاں نے کوئی محنت بھی نہیں کیتی، کوئی مزدوری بھی نہیں کیتی، تسی انہاں نو فری اندر باغ دے رہ جے۔ صحابہ کہندے نے سونے نبیا پھر اسی کس طرح کریے؟ جگان دے پیر علی صلات و سلام نے فرمایا اے میرے صحابہ انہاں نو تسی اپنے باغ دا رکھوالا رکھ لو۔ کنو آپا چونکی دار کہنے آ کیڑے میرے نال صحابہ ہجرت کر کے آئے نے، انہاں نو تسی اپنے باغ دا رکھوالا رکھ لو، چونکی دار رکھ لو، تہاڈے باغ نو پانی لان گے، تہاڈے باغ دی حفاظت کرن گے۔ جدو باغ تیار ہو جائے گا جیڑی تسی انہاں نو محنت دینی ہے، انہاں نو مزدوری دینی ہے، تسی انہاں نو ادھا باغ دے دے آجے۔ صحابہ دا پیار دیکھنا تونوں اجے سمجھ نہیں آئی؟ آ میں دساں، ایک قبیلہ ایک قوم ٹھینگ موڑ دے اندروں اٹھ کے اوتوں ہجرت کر کے مستوال اندر آندے نے، ایتھوں مستوال دے چودھری تے سردار، اپنے آپ نو چودھری تے سردار کہن والے، او کہندے نے کہڑے ٹھینگ موڑ اندروں آئے نے، ایتھے آن تے انہاں ڈیرے لائے نے، ایتھے آن کے او بیٹھ گئے نے، انہاں کول کچھ نہیں ہے، اے ساڈے کول باغ ہے، جدوں تیار ہو جائے گا اسی انہاں نو فری اندر باغ دے دیواں گے۔ صحابہ نے بھی یہ بھی کیا سی، کیڑے اللہ دے نبی نال ہجرت کر کے آئے نے مدینے اندروں، جدو اے باغ تیار ہو جائے گا ادھا انہاں دا تے ادھا ساڈا۔ اللہ دے پیغمبر نے فرمایا اے میرے صحابہ انہاں نے کوئی محنت تے مزدوری نہیں کیتی، تسی فری اندر انہاں نو باغ دے رہ جے۔ اللہ دے پیغمبر نے پھر کیا میرے صحابہ تسی انہاں نو اپنے باغ دا رکھوالا رکھ لو۔ کی رکھ لو؟ کنو آپا پنجابی اندر چونکی دار آنے ہاں، انو اپنا چونکی دار رکھ لو، تہاڈے باغ نو پانی لائے گا۔ صحابہ نے کیا اے ٹھیک ہے؟ آپ نے فرمایا اے میرے صحابہ جدو اے تہاڈے باغ نو پانی لائے گا، تہاڈے فصل نو پانی لائے گا، جدو تہاڈا باغ جا تہاڈی فصل تیار ہو جائے گی، او تسی ادھی انہاں نو دے دیا جے، ادھی آپ رکھ لیا جے۔ او خوئی صحابہ پھر آسمان والا انہاں تے خوش ہو گیا تے اللہ نے قرآن وتار دیتا، آسمان تو آواز آندی ہے محمد رسول اللہ والذین معہ اشد الکفار رحماء بینہم تراہم رکعاً سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اے سونے نبی میں تیرے صحابہ دا پیار دیکھ کے انہاں دی آپس اندر ہمدردی دیکھ کے میں آسمان والا کہہ رہا ہاں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے محمد انہاں تے میں راضی ہو گیا ہاں۔ اے کیڑی تیرے صحابہ نے، اے کیڑے تیرے نال پیار کردے نے، اے تیری فوج تیرا لشکر تیرے سپاہی تیرے نال پیار کرن والے، میں آسمان والا اینا تے راضی ہو گیا ہاں۔ اے ٹر دے زمین تے نے، میں آسمان والے نے اینا دیا جے باندر جنت دے ساٹی فکیڑ پا دیتے نے، آپس اندر بڑے نرم نے، کافراں واسطے بڑے ہی گرم نے۔ پروانے ہو قرآن دے ہو، کون صحابہ جنہ دا
جنہ دی عصمت دیواری آئی اللہ دا قرآن لان کر دے وے اے سونیا نبیا اللہ کہہ رہے میں صحابہ تے راضی ہو گیا وہاں کون صحابہ میرا بھی حق بند ہے میں صحابہ دی عصمت دا تذکرہ اس طرح کر جاواں کہے عروہ ثقفی قریشان جا کے میں شاہان دا شاہی درباران ڈٹھا زمانے چ ایسی مثال کوئی نہیں ملدی جویں میں محمد دے یاران ڈٹھا او وضو قطر گرن مستو وال والے آ اردا گرتوان والے آ دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جائیں او وضو قطر گرن پج پج کے پکڑن وضو قطر گرن او پج پج کے پکڑن محبت نال مل دے رخ سارا نو دٹھا او گرے کتھوں کبھی نا زمین اتے گرے ایک چھت بنا تھوک دی زمین اتے میں کدی بھی ایسا پیارا نہ ڈٹھا آ صحابہ جنہ نے آپس اندر ہمدردی کیتی ہے جنہ نے آپس اندر پیار کیتا ہے پھر آسمان والا بھی انہاں تے راضی ہو گیا ہے پروانیوں قرآن دیوں اللہ دا قرآن بھی کہہ رہے ہیں اے مومنو آپس اندر مل جاؤ آپس اندر صلح کر لو آپس اندر پیار محبت نال زندگی بسر کرو نا جدو تسی آپس اندر مل جاؤ گے آپس اندر پیار محبت نال رہو گے میں آسمان والا تہاڈے تے خوش ہو کے تہاڈے تے اپنی رحمت دی برکھا نازل کر دیواں گا ہن تسی سوال کرو گے اسی آپس اندر کس طرح رہاں گے آپس اندر اسی کس طرح ملاں گے صحیح مسلم شریف دی حدیث ہے جگان دے پیر تے رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس حدیث دے راوی حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ نے بیان کردے نے ترمذی شریف دی حدیث جگان دے پیر علی صلات و سلام نے فرمایا اے میرے صحابہ افش السلام و اطعم الطعام اے میرے صحابہ آپس اندر سلام نو عام کر دے وہ ایک دوسرے نو کھانا کھلاو صلہ رحمی کرو ایک دوسرے دیاں دعوتاں کرو رات نو جدو پہلی رات دا حصہ گزر جائے دوسرا حصہ رات دا آ جائے تسی نفلی نماز ادا کرو جدو غافل لوگ سو جانا تسی نفلی نماز ادا کرو تے تسی جنت اندر داخل ہو جاؤ گے ہن جنت دا معاملہ آ گیا ہے جنت دے اندر کس طرح داخل ہوواں گے مسلم شریف دی حدیث نے آ کے اس حدیث دی وضاحت کر دیتی ہے جگان دے پیر علی صلات و سلام نے فرمایا اے میرے صحابہ تسی اودوں تک جنت اندر نہیں جا سکدے جے جب تک تسی مومن نہ ہوو گے مومن ہونا شرط ہے مومن ہونا شرط ہے کیونکہ اللہ دا قرآن کہہ رہا ہے انما المومنون اے مومنو انما المؤمنون جیڑی آیت میں خطبے اندر پڑھی ہے اوہ آیت ہی کہہ رہی ہے انما المؤمنون اے مومنو پروانیو قرآن دیو جگان دے پیر علی صلات و سلام نے فرمایا ہے تھوڑا مومن ہونا لازمی ہے تسی او دو تک مومن نہیں ہوگے جب تک تسی آپس اندر پیار نہ نہیں رہو گے
رشتے داریاں نو نہیں جوڑو گے، برادریاں نو نہیں جوڑو گے، آپس اندر مل نہیں جاؤ گے، آپس اندر محبت نہیں کرو گے، آپس اندر اس طرح ایک نہیں ہو جاؤ گے، ادو تک تسی مومن نہیں ہوو گے۔ تے مومن تسی کس طرح ہوو گے؟ مسلم شریف دی حدیث ہے، اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے میرے صحابہ سلام نو عام کر دیو، چھوٹا ملے تے السلام علیکم کہو، تونوں وڈا ملے تے اونوں وی السلام علیکم کہو نا، تونوں بزرگ ملے جا کوئی نوجوان ملے اونوں وی سلام کہو۔ تسی آپس اندر مل جاؤ گے، تہاڈے دل نرم ہو جان گے، رشتہ داری تے برادریاں آپس اندر مل جان گیاں، میں آسمان والا تہاڈے تے خوش ہو کے تونوں جنت دے داخلے الاٹ کر دیواں گا، تونوں جنت دے داخلے الاٹ کر دیواں گا۔ کم اوکھا نہیں دا، توں تے میں اوکھا کیتا ہے، کس طرح نو اپنے تے اوکھا کیتا ہے؟ السلام بلانا اوکھا نہیں دا، مسجد دے اندروں اٹھو، باہر جاؤ، کسے کولو گزرو، اونوں سلام بلاؤ، آ توں تے میں سلام نو عام سمجھے ہے۔ بخاری شریف دی حدیث ہے، حضرت علی رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، جگان دے پیر علی صلوات و سلام نے فرمایا، اے میرے صحابہ، تو اللہ نے تہاڈے تے چھ حقوق لازمی کر دیتے نے، کیڑے چھ حقوق نے؟ ہن ذرا دل و دماغ دیاں تختیاں تے منقش کرے، آجے چھ کیڑے حقوق نے؟ بالکل معمولی نے، پروانیوں قرآن دیو، المسلم اخو المسلم، مسلمان مسلمان آپس چ پرا پرا نے۔ اللہ دے پیغمبر نے کہا ہے، المسلم اخو المسلم، مسلمان مسلمان آپس اندر پرا نے۔ انہاں نو اے چاہیے جدو اندا دوسرا پرا نو دعوت واسطے بلائے، ان دی دعوت نو قبول کرے، دعوت گندی نہ ہوئے، بری دعوت نہ ہوئے، اچھی دعوت ہوئے، ان دی دعوت نو قبول کرے۔ اج ساڈا معاشرہ کیوں برباد ہے؟ آ میں تینو دسنا چاہنا، پروانیو قرآن دیو، سانو کوئی دعوت دے وے، دین دی دعوت دے وے، اسی ان دی دعوت نو ٹھکرا دینے آ۔ سانو کوئی کہے جناب فلاں جگہ تے پروگرام میں، تو تے میں جان واسطے تیار نہیں، تینو تے مینو کوئی کہے فلاں جگہ تے جلسہ ہے، دینی جلسہ ہے، تو تے میں اوتھے جان واسطے تیار نہیں، کوئی تینو تے مینو بری دعوت دے دے وے، جناب اوتھے اج فلاں ایم پی ایم این اے آ رہا ہے، اوتھے مجرے بھی چلن گے، فلاں فلاں گند پہلے دنیا دا اکٹھا ہوئے گا، تو تے میں جان واسطے تیار، اپنی جیب چو خرچہ کرنے واسطے تیار ہاں، بھوریاں دعوتاں نو ٹھکرا دے وو۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے میرے صحابہ، جدو تونوں کوئی اچھی دعوت دے وے، ان دی دعوت نو قبول کرو۔ تیسرا حق کی ہے؟ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے میرے صحابہ، جدو مسلمان مسلمان دے کولو اس طرح گزرے نا، اونوں کہے السلام علیکم و رحمت اللہ و برکاتہ و مغفرات، اسی اینوں بالکل معمولی سمجھی ہے، اس حق نو اسی معمولی سمجھی ہے نا، او بولو یار، اس حق نو اسی معمولی سمجھی ہے نا۔ میں جناب سردار ہاں پنڈ دا، میں سلام نہیں بلا سکدا، میں کسے دی پگڑی اچھالن نہیں آیا، دعوت لے کے آیا، اوہی دعوت لے کے آیا جیڑی دعوت آج تو 1400 سال قبل پہلے صحابہ نے دعوت دیتی سی، اوہی دعوت میری ہے، جا رب دا قرآن ہے، جا آمینہ دے لال دا فرمان ہے۔
اے نہیں کہ میں سردار ہاں پنڈ دا، نمبردار ہاں، چودھری ہاں، ایم پی اے ایم این اے ہاں، چیئرمین ہاں، جنرل کونسلر ہاں، میری کی ضرورت ہے میں کسی نو پہلا سلام بلاواں؟ کوئی مینو سلام بلاوے پہلا میری شان نو نہیں وین دے؟ اور سلام بلائے گا کسی نو پہلا آسمان والا تینو عزت اور عطا کر دے گا، کسی نو سلام بلائے گا آسمان والا تینو عزت اور عطا کر دے گا۔ ایک دوسرے نو سلام بلاؤ، اس حق نو اسی معمولی سمجھی ہے، جگان دے پیر تے رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم، اس طرح جگان دے پیر علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے، ایک آن والا آیا، آ کے کہندا ہے السلام علیکم، کی آندا ہے السلام علیکم، اس طرح صحابہ بیٹھے نے، جگان دے پیر دے رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دے نے، اے میرے صحابہ انہیں سلام بلایا، اللہ نے فرشتیاں نو کہہ کے نا ان دے اعمال نامے اندر 10 نیکیاں لکھ دیتیاں نے، کنیاں نیکیاں؟ 10 نیکیاں۔ یار اسی کسے نو سلام بلائیے 10 نیکیاں مل جان، اور کوئی سانو چاہیے؟ کل قیامت نو ایک نیکی دی لوڑ ہونی ہے، او سلام بلا ایتھے بس نہیں، جگان دے پیر علی صلی اللہ علیہ وسلم فرمان دے نے اللہ نے ان دے اعمال نامے اندر 10 نیکیاں تحریر کر دیتیاں نے۔ تھوڑی دیر گزر دیئے، ایک آن والا آندہ ہے السلام علیکم ورحمت اللہ، جگان دے پیر علی صلی اللہ علیہ وسلم فرمان دے نے، اے میرے صحابہ ایکڑا دوسرا آیا نا، اے پہلے تو سبقت لے گیا ہے، پہلے آن والے تو زیادہ ثواب لے گیا ہے۔ صحابہ نے عرض کی تھی سونیا نبیا، سلام انہیں بھی بلایا ہے تے انہیں بھی بلایا ہے، اے اندے تو کس طرح زیادہ اجر تے ثواب لے گیا ہے؟ اللہ دے پیغمبر علی صلی اللہ علیہ وسلم فرمان دے نے، اے میرے صحابہ انہیں کلا السلام علیکم کے ہے، انہیں نال اضافہ کر دیتا ہے، انہیں کہ ہے السلام علیکم ورحمت اللہ۔ اللہ نے اندے اعمال نامے اندر 20 نیکیاں لکھ دیتیاں نے، کنیاں نیکیاں؟ 20 نیکیاں لکھ دیتیاں نے۔ ایک تیسرا آن والا آندا ہے جگان دے پیر علی صلی اللہ علیہ وسلم کول، آ کے کہندا ہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، جگان دے پیر علی صلی اللہ علیہ وسلم فرمان دے نے، اے میرے صحابہ انہ دو نالوں اے زیادہ ثواب تے اجر لے گیا ہے، پروانیوں قرآن دیو اس طرح صحابہ دائجت مائے، صحابہ بیٹھے ہوئے نے، صحابہ سوال کر دے نے، سونے نبیہ سلام انہاں بھی بلایا ہے تے انہیں بھی سلام بلایا ہے، پھر زیادہ اجر کیویں لے گیا ہے؟ جگان دے پیر علی صلی اللہ علیہ وسلم فرمان دے نے، اے میرے صحابہ انہیں پورا سلام بلایا ہے، اللہ نے ان دے اعمال نامے اندر 3 نیکیاں تحریر کر دیتیاں نے، 3 نیکیاں تحریر کر دیتیاں نے۔ ایک ماڑی جی زبان حلال نال جے سانو 3 نیکیاں مل جان، شاید کل قیامت نو 3 نیکیاں سانو کم آ جان، سانو کی ہور شاید چاہیے اس تو علاوہ؟ اور دعا کر اللہ ہم دردی پیدا کر دے وے، حسد دی اگ اللہ دلوں کٹ دے وے، اللہ آپس اندر پیار محبت رہن دی توفیق عطا کر دے وے۔ اگیا ذرا چوتھا حق کیے، جگان دے پیر علی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو اپنے واسطے پسند کردا ہے
وہ اپنے بھائی مسلمان واسطے پسند کرے، اندے نال دان نہ لائے، ٹھگی نہ لائے، اے نہیں اندے اندر بازار اندر گیا ہے جا کے انہوں کہندا ہے جناب اے شے نو دے دے، دکان والے نو پہلا خرید لیندا ہے، انہوں کہندا ہے تو اندے کول اینے پیسے منگنے نے، اے چیز اینے دیے، اندے کولوں تو ود پیسے منگنے نے، آپ ادو ود کر لیں گے، نا جو اپنے واسطے پسند کرنا ہے، اپنے بھائی مسلمان واسطے پسند کرنا، پنجواں حق کیے، ہن دو حق ذرا سنیا جے، دو حق بڑے کوڑے جے، تونوں ساریاں نوں میریاں گلاں دا غصہ آئے گا، پر تیرے میرے معاشرے اندر اے دو گلاں لازمی پائیاں جا رہیاں نے، پنجواں حق کیے، جگاں دے پیر تے رب دے حبیب علی صلاح تو سلام نے فرمایا مستو وال والو پروانیوں قرآن دیو، اس فقیر دیاں گلاں پلے بن لے آجے، دلو دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جایا جے، شاید کے تیرے دل میں اتر جائے میری بات، جگان دے پیر علی صلاح تو سلام نے فرمایا جدو ایک مسلمان بیمار ہو جائے ان دی بیمار پرسی کرن جاؤ نا، آج تیرے تے میرے معاشرے اندر کیے آج کوئی بیمار ہو جاندہ ہے جناب ساری برادری ٹر پیندیے، کس نیت تے جاندیے جناب چلیے انہاں دا جا کے وجاڑا کرانگے، انہاں نو بیست کرانگے، انہاں دے پلو جا کے کھانگے، اور تیری نیت گندیے آسرا میں تے نو دسنا اے چانا ماں پروانیوں قرآن دیو، تیری نیت صاف ہوئے گی، اے نیت نہیں ہوئے گی میرا باپ بیمار ہویا سی میرے باپ دا پتہ لین آئے سی، میرا بھائی بیمار ہویا سی ان دا پتہ لین آئے سی، میری ماں بیمار ہوئی سی ان دا پتہ لین آئے سی، میری برادری دا فلاں بیمار ہویا سی ان دا پتہ لین آئے سی، اس نیت نہ جائے جناب میں بدلہ لاون واسطے چلے ہاں، وہ ساڈا پتہ کرنا آئے سی اسی انہاں دا پتہ کرن چلے ہاں، نا نیت مخلص ہوئے گی پھر اللہ تینوں کی نعمت نال نوازے گا، ترمذی شریف دی حدیث ہے جگان دے پیر تیرا بدے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا اللہ دی رضا واسطے جاندہ ہے اس واسطے جاندہ ہے، او مسلمان ان دی اندر ہم دردی ہے، او بیمار ہو گیا ہے میں ان دی بیمار پرسی کرن واسطے جاننا، او دن نو جاندہ ہے اللہ دین او میری او فرشتیو آ جاؤ میں رب دے سامنے کھلو جاو، ان دے واسطے رحمت دیاں دعاواں کرو، میں آسمان والا انو معافی کر دے مانگا، دن دے ٹائم کیڑا جاندہ ہے اپنے مسلمان بھائی دی بیمار پرسی کرن واسطے، اللہ دی رضا واسطے دن تو لگتے شام تک 70,000 فرشتے، کنے 70,000 فرشتے، ترمذی شریف دی حدیث ہے، کسے کہانیاں نہیں سنانا آیا، جو بات کرانگا جا رب دے قرآن چو کرانگا جا آمینہ دے لال دے فرمان چو کرانگا، جی میں تو بعد کوئی بھی سوال کر سکتا ہے، الحمدللہ میں اس بات دا ذمہ دار ہاں، ترمذی شریف دی حدیث جگان دے پیر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ 70,000 فرشتیاں دی ڈیوٹی لا دین دے، فرشتی ہو ان دے واسطے مغفرت تے رحمت دی دعا کرو، کیڑا جا رہے اپنے بھائی مسلمان دی بیمار پرسی کرن واسطے، او کنا اجر ہے، شام تو لگتے صبح تک، صبح تو لگتے شام تک 70,000 فرشتے ان دے واسطے دعا کرن، کیا انہوں دنیا دی کی ہور شے دی لوڑ، لوڑے ہور کسے شے دی دنیا دی، اللہ دے سامنے تا ایک فرشتہ بھی کہہ دے وے اللہ او فلاں بندے نو معاف کر دے، آسمان والا کہے گا تو سفارش کر رہے ہیں جا اعلان کر دے میں انہوں معاف ہی کر دیتے ہیں،
اللہ تا ایسا غفور رحیم ہے، اللہ تا قادر قدیر ہے، اے او اللہ جیڑا تیری 70 ماماں تو ود بھی تیرے نال پیار کردا ہے، اللہ اکبر کبیرہ، دعا کر اللہ تیرے میرے اندر ہمدردی پیدا کر دے وے. اے ہمدردی پیدا ہوئے گی تاں ہی سادے اندر ایمان والی قوت نظر آئے گی. اج برما دے اندر، شام دے اندر کشمیری مسلمانوں نو کٹیا جا رہے ہیں، وڈیا جا رہے ہیں، شہید کیتا جا رہے ہیں، انہاں دا جرم کی ہے؟ لا الہ الا اللہ. کیا انہاں نے کوئی گناہ کیتا ہے؟ اور نیٹ فیس بک کھولتے دیکھو، کیا انہاں نے کوئی گناہ کیتا ہے؟ انہاں دا جرم کی ہے؟ لا الہ الا اللہ. اور تو اور میں کلمے نو پل چکے ہاں، کیا تو انہاں واسطے اپنی زبان چو کچھ نہیں کہہ سکنا ہے؟ اللہ کے دعا تا کر سکنا ہے نا؟ اللہ مسلمانوں نے شہید کیتا جا رہے ہیں، اللہ انہوں کی حفاظت فرما. اج کی ہے؟ اسی ویڈیو دیکھی اوے کر دیتی، ٹھیک ہے جی، اے مسلمان نے دعا تا نہ کیتی، تیرے میرے اندر ہمدردی بالکل ختم ہو چکی ہے. اللہ اکبر. چھم اور آخری حق کی ہے؟ جگان دے پیر تے رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دے نے، اے میرے صحابہ جدو مسلمان فوت ہو جائے ان دے جنازے نال وی جاؤ، ان دے جنازے نال وی جاؤ. اسی کی کرنے ہاں؟ کوئی ساڈے پنڈ دا چیئرمین، ایم پی اے، ایم این اے، میں گلہ معاشرے مطابق کر رہے ہاں، بالکل معاشرے مطابق. اگر یہ معاشرے نہیں ہو رہا، جمعے تو بعد میرا گریبان ہوئے گا، توٹے ہاتھ ہون گے، میں اس گنہ گار اس گل دا. کیا تیرے اور میرے معاشرے اندر نہیں ہے ہو رہا سارا کچھ؟ تیرے علاقے دا، پنڈ دا سربراہ، کوئی وڈیرا، کوئی جناب جائیداد والا، کوٹھیاں دا مالک اس تو دنیا تو جاندا ہے، بار بار مسجد چ اعلان ہوندے نے، حضرات اعلان سنو، فلاں سردار صاحب، چودھری صاحب، محترم جناب صاحب، بار بار اعلان کیتے جاندے نے، کیا غریب فوت ہوئے ان دے واسطے ایک دفعہ اعلان کیتا جائے؟ وہ بھی منتاں کر کر کے غریب دا اعلان مسجد اندر کروایا جائے. قاری صاحب آؤ اعلان کرو، فلاں غریب ٹر گیا ہے، فلاں ماڑی برادری دا آدمی ٹر گیا ہے، ان دا اعلان کر دیو. او یارو، اسی دخلاوے واسطے جنازے پڑھنے ہاں، یہ جنازے تے اسی چلے بھی گئے ہاں، بار بار انہوں نے ملنے ہاں، بار بار ملنے ہاں، پتہ لگے جی جناب او فلاں صاحب بھی آئے سن، فلاں بھی آئے سن، فلاں بھی آئے سن، پتہ چلے. اور تیرے میرے اندر ریاکاری آ گئی ہے، اجر و ثواب ختم ہوتا جا رہا ہے. کیوں؟ ہم دردی تیرے میرے اندر ختم ہوتی جا رہی ہے. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ دی رضا واسطے کسے دا جنازہ پڑھدا ہے، احد پہاڑ دے برابر ان دے اعمال نامے اندر ثواب تحریر کر دیتا جاتا ہے. اور جنازہ پڑھ کے پھر ان دی نیت اللہ دی رضا واسطے، چلو یار میرا فلام بیلی دوست آئی دنیا تو چلا گیا ہے، میں اپنے ہتھ نال دفن کر کے آنا. کنے کو کہندے نے میں دفن کر آنا اپنے ہتھ نال؟ اللہ اکبر. اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس طرح اپنے ہتھ نال مٹی پاندا ہے، انہوں دفن کر کے واپس آندا ہے، جنازہ بھی پڑے ہے، دفن بھی کیتا ہے، آسمان تو آواز آندی ہے، میرے او فرشتیو ان دے اعمال نامے اندر دو اود پہاڑ جنہ ثواب تحریر کر دے. دو اود پہاڑ جنہ، دو قراتاں دا ثواب تحریر کر دے. وہ دعا کر اللہ تینوں مینو چھ حقوق پورے کرن دی توفیق عطا فرمان. اللہ ہم دردی پیدا کر دیں اور صلہ رحمیاں کر، آپس اندر مل جا، محبت کر، کیونکہ اللہ دا قرآن کہہ رہے ہیں انما المؤمنون
اخوتن فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ پروانیوں قرآن دیو وقت بہت تھوڑا ہے، آ میں تین مثالاں دیواں، مال خون عزت۔ اج دنیا دے اندر انسان خون دا بھی پیاسا ہو چکے ہے، مال دا بھی پیاسا ہے، عزت دا بھی پیاسا ہے۔ آ پہلی مثال خون دے، صحیح بخاری شریف دی حدیث ہے، حضرت اسامہ بن زید سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ نو، جگان دے پیر تے رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جو ہے نا قبیلے ور روانہ کیتا ہے، حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ نا جو ہے نا قبیلے اندر چلے جاندے نے، اوتھے ایک آدمی نال آمنا سامنا ہوندا ہے، اونے کلمہ نہیں پڑھیا، اپنی زبان چ لا الہ الا اللہ نہیں کہیا۔ حضرت اسامہ بن زید آندے نے میں تلوار کڈی اینو مارن لگا، اپنی زبان چوان دے لا الہ الا اللہ۔ اے اسامہ بن زید مینو تلوار نہ ماری، قتل نہ کری، میں اس گل دی گواہی دینا، اللہ تو علاوہ کوئی الہ نہیں ہوں، اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں ہوں، اللہ تو علاوہ کوئی بگڑیاں بنان والا نہیں ہوں۔ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ نو کہندے نے میں تلوار کڈی اینو قتل کر دیتا اپنے ہتھاں نال، میں قتل کر کے واپس آیا، جگان دے پیر تے رب دے حبیب علی صلوات و سلام نو میں سارا واقعہ سنایا، میں کیا سونیا نبیا، اس طرح میرا ایک بندے نال نا آمنا سامنا ہویا، جدو میں اونو تلوار مارن لگا اپنی زبان چوان دے لا الہ الا اللہ، اللہ دی توحید دے نارے مار دے، اللہ دی ربوبیت دے نارے مار دے۔ مستو وال والے او گل پلے بنن والی جے، گل ذرا دل و دماغ دیاں تختیاں تے منقش کرن والی جے، کہندے سونے نبیا میں تلوار ماری تھی انو قتل کر دیتا، میرے آقا فرماندے نے اسامہ تو انو کیوں قتل کیتا، حضرت اسامہ بن زید آندے نے سونے نبیا میں اس واسطے انو قتل کیتا ہے، انہیں پہلا کلمہ نہیں پڑھیا، میری تلوار تو ڈر دیا ہویا کلمہ پڑھ لیا۔ میرے آقا فرماندے نے او پیارے اسامہ بن زید میں محمد نو اے تا دسنا، تو اندا سینہ چیر کے دیکھے آسی، کیا تو اندا سینہ چیر کے دیکھے آسی، انہیں تلوار تو ڈر دیا کلمہ پڑھے آسی، جا آسمان والے رب کو ڈر دیا پڑھے آسی۔ او پیارے اسامہ بن زید مینو اے تا دسنا، انہیں تلوار تو ڈر دیا کلمہ پڑھے آسی، جا اپنے رب تو ڈر دیا کلمہ پڑھے آسی۔ حضرت اسامہ بن زید دے الفاظ سنے آجے، کہندے نے سونے نبیا جدو میں تلوار مارن لگا پہلا کلمہ انہیں پڑھیا، آواز نہیں آئی، پہلا کلمہ انہیں پڑھیا نہیں پڑھیا، جدو نو میں تلوار مارن لگا کلمہ پڑھ لیندا ہے، سونے نبیا میں سمجھیا انہیں تلوار تو ڈر دیا کلمہ پڑھے ہے۔ بخاری دی حدیث ہے، بخاری دی، اس حدیث دے بھی راوی حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ نو، حدیث دے راوی بھی خود نے اپنے ہتھاں نال قتل کر بیٹھے نے، تے جگان دے پیر علی صلوات و سلام نو آندے نے سونے نبیا میں انہوں قتل کر بیٹھا، آقا فرماندے نے اے اسامہ بن زید میں محمد دی گل ذرا پلے بن لوی، اے تیرا معاملہ اللہ نال معاملہ ہے، اللہ اگے دعاواں کر، اللہ تینوں معاف کر دے وے۔ حدیث تو اے ثابت ہویا
کہ کسے مسلمان نو قتل کرنا جائز نہیں. اج مسلمان قتل ہو رہے ہیں کہ نہیں؟ کنے ہو رہے ہیں؟ اور مسلمان مسلمان تو ہو رہے ہیں. سکا پر آ سکے پر آنو قتل کر رہے ہیں اور کر رہے ہیں قتل سکا پر آ سکے پر آنو. اللہ اکبر. کس واسطے؟ چند ٹکیاں دی واسطے، چند ٹکیاں دی خاطر، چند پیسیاں دی خاطر، دولت دی خاطر، کوٹھیاں دی خاطر، جائیداد دی خاطر پر آدھی مخالفت کردا ہے. اللہ اکبر. دوسری مثال عزت. اسی کسی دی عزت بھی نہیں کردے، چاہے وہ ساڈا مولوی ہوئے، مسجد دا امام ہوئے، ساڈے علاقے دا حافظ ہوئے، قاری قرآن ہوئے، اسی ان دی بھی عزت کردے نہیں کردے. چاہے وہ عالم دین ہوئے، عالم بعامل ہوئے، اسی ان دی بھی عزت نہیں کردے. جنہ پیچھے جمعے پڑھنے ہاں، نمازاں پڑھنے ہاں، اسی انہوں نے گالاں دینے ہاں. اس طرح ہو رہے ہیں، ہو رہے ہیں. اللہ دے پیغمبر نے کی فرمایا سی؟ او پو لگے ہو او کادے تسی مسلمان ہو کی تسی دین نال پیار کیتا ہے؟ العلماء ورثت الانبیاء. علماء او نے انبیاء دے وارث نے تھا، علماء انبیاء دے وارث نے. اج اسی انہاں مغری نمازاں پڑھنے ہاں، انہوں نے گالیاں دینے ہاں، اسی عزت دے لٹیرے، عزت دے پکھے ہو چکے ہاں، کسے دی عزت نہیں کردے. جگان دے پیر تے رب دے حبیب علی صلات و سلام نے فرمایا کہ میں سود کھان والا سود کھاندا ہے اونوں گناہ بڑا ملدا ہے، سب نالو چھوٹا گناہ سود دا اے کہ اپنی سکی ماں نال زنا کردا ہے. اینے کیڑا اپنے کسے بھائی مسلمان دی بےزتی کردا ہے، اون دی عزت نہیں کردا. اسی طرح اونوں بھی گناہ ملدا ہے. ایک نکی جی تینوں مثال دے کے سمجھانا چاہنا، تیری برادری اندر، تیرے معاشرے اندر کسے دی عزت نہ ہوئے، کسے دا وقار نہ ہوئے نا، اور تیری برادری اندر آ کے نہیں بیٹھ دا، کس واسطے؟ میری عزت نہیں رہ گئی، میرا شان تے مقام ختم ہو گیا ہے. اور برادری والے میرا مذاق بڑھا دے نے، برادری والے میری عزت نہیں کر دے، برادری والے میرا احترام نہیں کر دے. اور رب اگے تجاواں کر دے، آسمان والے اللہ مینو پیدا کرن والے آ، جے مینو عزت نہیں دینی ہو مینو ذلیل کرنا ہی، پھر مینو شہادت دی موت ہی نصیب کر دے. او تیرے تے میرے اندر اپنے معاشرے اندر رہنا برداشت نہیں کردا، کس واسطے؟ ان دی عزت خراب ہو چکی ہے. او عزت دے تیرے نہ بنو، عزت دے رکھوالے بن جاؤ. اس طرح رکھوالے بن جاؤ کہ میں صحابہ نے عدی بن حاتم تائی دی بہن دی عزت کی تھی. کون صفا سی؟ عدی دی بہن سی، حاتم تائی دی بیٹی سی. کون عدی ہے؟ کیڑا کہندا میں آمینہ دلال دی 20 سال مخالفت کی تھی ہے. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے ان دی بہن صفا نو پالے ہے، لے آ کے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی دالت اندر پیش کر دین دینے. جو ہویا سو ہویا، اس عورت نے کلمہ پڑھ لیا، عدی نے کلمہ جے نہیں پڑھیا تے اپنی بہن دے سامنے، اپنے برا دے سامنے جا کے آندی او ویرا میری ایک گل سن لے، تیرے ذہن اندر اے ہوئے گا کہ میں صحابہ کول انے دن گزارے نے، میں انے دن مدینے رہ کے آئی ہاں، پر کیڑی عزت میں مدینیوں پا کے آئی ہاں؟ اج تک میں باپ دی چار دیواری اندر بھی نہیں پائی. ایسا عزت دا رکھوالا بن، ہر کوئی تعریف کرے، ہر کوئی کہے فلاں دا بیٹا بڑا اچھا ہے، فلاں دا بیٹا بڑا ہی آل ہے، بڑی عزت کرد ہے، بڑا احترام کرد ہے. آخری مثال مال. اج مال مگر بھی اسی دوڑ رہے ہیں. کاش کہ تسی قرآن ترجمے نال پڑھیا ہوندا، تینوں پتا چل جاندا مال مگر کنا کو دوڑنا سی. اللہ اکبر کبیرہ. او یارو،
اللہ کسے نو مال دے کے آزما لیندا ہے، کسے کولو مال کھو کے آزما لیندا ہے، اور کسے نو اولاد والی نعمت کھو کے آزما لیندا ہے، کسے نو اولاد والی نعمت دے کے آزما لیندا ہے۔ یہ مرضیاں کیندیاں نے؟ اللہ دیاں مرضیاں نے۔ بخاری شریف دی حدیث ہے، اللہ نے کسے دے مال نو، کسے دے مال نو اپنا مال قرار دیتا ہے، کسے دا مال کوئی کھائے وہ اس طرح کس طرح اللہ دا مال کھا رہے ہیں، غریب دا مال کوئی کھائے، مسکین دا کھائے، اے نہیں ان دا والدین ٹر گئے نے، یتیم ہو گئے نے، ہوں دے مال تے میں سب بن تے بہ رہا، دنیا تے بہ رہے گا، لوگوں کے تانے میں نے سن رہے گا، کل قیامت نو آسمان والے نو کی منہ وکھائے گا، رب نو کی کہیں گا، میں یتیم نال پیار نہیں کیتا سی، ان کی جائیداد نو میں کھو لیا اندے کولوں، اور رب کولو ڈر جا، آسمان والے رب کولو ڈر جا، اور نیلی چھت والے کولو رب کولو ڈر جا، کتے آسمان والے تیرے تے عذاب نہ آ جائے۔ اللہ اکبر، کیونکہ اللہ نے اپنے قرآن اندر کیا ہے، دوسرا سپارہ ہے، سورت دا نام سورہ باقر ہے، سپارے دا رکو دوسرا ہے، سور سپارے دا رکو ٹھار میں، سورت دا رکو دوسرا ہے، گھر جا کے ترجمے والا قرآن لے کے بے شک پڑھ سکتے جے۔ اللہ نے اس مقام اندر فرمایا ہے، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ میرے بال تکو، الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون۔ جگان دے پیر علی صلوات و سلام نے فرمایا، اللہ کسے نو مال دے کے آزما لوے، کسے کولو مال کھو کے آزما لوے، کسے نو جائیداد دا مالک بنا دے وے، اللہ دیاں مرضیاں نے، اللہ اپنے بندیاں نو کھڑکا کھڑکا کے چیک کر دے نے، اللہ اپنے بندیاں نو بار بار چیک کر دے نے، اور جدو انہاں نو تکلیف تے پریشانی پہنچ دیے اپنی زبان چوان دینے، قالوا انا للہ و انا الیہ راجعون۔ میں اللہ نو پکارنا شروع کر دین دینے، پھر میں آسمان والا انہاں نو کس چیز نال نوازنا، اللہ اے سوال میرے کولوں کر دینے، اللہ اے پوچھنا چاہ دینے، تو سانو کی عطا کریں دا، آسمان تو آواز آن دیئے، یزدانی قرآن پڑھتا جا، مسئلے حل ہون دے جانگے، اولائک علیہم صلوات من ربہم ورحمہ واولائک هم المهتدون۔ میں آسمان والا انہوں نے رزق اتھو عطا کرنا جتھو تک سوچ بھی نہیں سکتے۔ یارو مال خون عزت اسی اندے مگر بڑا دوڑ رہے ہیں، اس واسطے تیرا اور میرا معاشرہ برباد اس واسطے ہو رہے ہیں، ایک تسی قرآن تو دور ہو گئے، پیغمبر دی حدیث تو دور ہو گئے، آپس اندر صلہ رحمی کرو، ایک دوسرے کو سلام بلاؤ، آپس اندر پیار محبت نہ رہو، صلہ رحمیاں کرو، آسمان والا توڑے تے اپنی رحمت دی برخہ نازل کر دے گا۔ انما المؤمنون اخوة فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون، وآخر دعوانا الحمدللہ رب۔